احباب گرامی، جس طرح کہ تواڈے علم دے اندر ہے کہ راجہ سکندر صاحب، راجہ ظہیر صاحب، راجہ فیصل صاحب، راجہ کیسر صاحب، انہاں دی والدہ محترمہ مرحومہ مغفورہ اس دنیا تو رخصت ہوئیں، انہاں دی روح اصالِ ثواب کرن واسطے اسی حاضر ہاں، دعا ہے کہ اللہ رب العالمین انہاں دی کامل بخشش فرمائے، کامل مغفرت فرمائے، اور کروٹ کروٹ انہاں جنت دیاں ٹھنڈیاں ہواواں عطا فرمائے۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی حدیث پاک ہے، آپ نے ارشاد فرمایا کہ الجنت تحت اقدام امہاتکم، کہ جنت تواڈیاں ماواں دے قدماں تلے۔ یہ بڑی مشہور و معروف حدیث پاک ہے، لیکن حضرت ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک دے راوی نے، آپ نے آقا کریم علیہ السلام آپ دی بارگاہ مقدسہ دے اندر التجا کی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ماں باپ دا کی مقام ہے؟ اللہ دے پیارے معبود جنائے غیوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا ہما جنتوں کا و ناروں کا، او کما قال علیہ السلام، آپ نے ارشاد فرمایا کہ تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے، تیرے واسطے دوزخ بھی نے۔ عرض کی تھی یا رسول اللہ جنت اور دوزخ کس طرح؟ جنت نے پتہ چل گیا کہ ساڑھے ماں باپ ساڑھے واسطے جنت نے، اگر اسی انہاں دی خدمت کریے، انہاں راضی رکھیے، انہاں دی حقوق ادا کریے تے اللہ پاک سن جنت عطا فرمائے گا۔ تے جہنم کس طرح؟ اللہ دے پیارے معبود جنائے غیوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ اگر تو اپنے ماں باپ کو ناراض کرے گا تے اللہ پاک تن جہنم دا ایندھن بنا دے گا۔ اور پھر حضرت جاہمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی بارگاہ دے اندر آئے نا، آگ عرض کی تھی یا رسول اللہ میں نے پتہ چلیا کہ آپ نے جہاد واسطے اعلان فرمایا، کہ سارے صحابہ اکٹھے ہو رہے ہیں، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم میرا دل کردہ کہ میں بھی جہاد تے جاواں، آپ دنا تلوار اٹھا کہ میں بھی جا کے اسلام کی سربلندی واسطے جا کے جنگ لڑا، جا کے جہاد کراں۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ اے جاہمہ، اے میرے صحابی، کیا تیرے والدین ہیں؟ عرض کی تھی یا رسول اللہ والدین تے موجود نے۔ میرے آقا نے فرمایا اگر والدین موجود نے تے والدین کو اجازت لے کے آیا۔ عرض کر دیں یا رسول اللہ اجازت میں منگی تھی ایسی، لیکن میرے والدین نے میں اجازت نہیں دیتی۔ میرے والدین نے رو رو کے من منع کیتا کہ اے جاہمہ جہاد تے نہ جا، تیری خدمت کی سنگ ضرورت ہے۔ حضرت جاہمہ نے جدو آقا کریم علیہ السلام آپ دی بارگاہ دے اندر التجا کی تھی نا، کہ آقا کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ اے جاہمہ جا، گھر چلا جا، اپنے والدین دی جا کے خدمت کر، اپنے والدین دی خدمت کرے گا، خالق کائنات گھر دے اندر بے کے تن جہاد دا ثواب عطا فرما دے گا۔ گھر دے اندر بے کے تو اپنے والدین دی خدمت کرے گا، اپنے والدین دے کو رمے گا، اس امن دے اندر گھر دے اندر بے کے خالق کائنات تن جہاد دا ثواب عطا فرما دے گا۔ اور حضرت جاہمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ہی اس حدیث پاک دے راوی، آپ فرماتے ہیں میرے آقا علیہ نبینا علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِهِمَا، پہلی حدیث پاک میں آپ نے ارشاد فرمایا تحت اقدام امہاتکم، دوسری حدیث پاک میں آپ نے ارشاد فرمایا کہ فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِهِمَا، کہ اللہ پاک نے تواڈے واسطے جنت تواڈی ماں اور تواڈے باپ دوواں دے قدماں دے اندر رکھ دیتی ہے۔ صرف پہلی حدیث پاک میں اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ تواڈی جنت اللہ پاک نے تواڈی ماں دے قدماں دے اندر رکھی ہے۔ دوسری حدیث پاک کے اندر اللہ دے پیارے حبیب نے ارشاد فرمایا کہ تواڈی جنت اللہ پاک نے تواڈی ماں اور تواڈے باپ دوواں دے قدماں تلے رکھ دیتی ہے۔ اگر باپ راضی ہویا، ماں ناراض ہوئی، اللہ پاک پھر بھی جنت عطا نہیں فرمائے گا۔ اگر ماں راضی ہوئی، باپ ناراض ہویا، خالق کائنات پھر بھی جنت عطا نہیں فرمائے گا۔ احباب گرامی، اللہ دے پیارے محبوب آپ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی احادیث مبارکہ پڑھن تو بعد پتہ اے چلیا کہ اے دوئے ہستیاں، انہاں دوہاں ہستیاں نو راضی کرنا، انہاں دوہاں ہستیاں دی خدمت کرنا ہر مسلمان واسطے فرض اور ضروری ہے۔ آؤ میرے دوستو، حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والے ہو، آقا کریم علیہ السلام آپ دی حدیث پاک تواڈے سامنے عرض کیتی ہے۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی احادیث مبارکہ دے نال نال رب دا قرآن بھی پڑھدا جاوا۔ اللہ رب العالمین نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،
فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ خالق کائنات مالک کائنات نے فرمایا کہ اے لوگو اپنے والدین دے نال احسان کرو، اپنے والدین دی عزت کرو، اپنے والدین دی تکریم کرو۔ اللہ رب العالمین نے فرمایا کہ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اے میرے بندے اگر تیری زندگی دے اندر تیری ماں یا تیرا باپ یا دوئے ہستیاں بڑھاپے دی عمر دے اندر پہنچ جاون، اگر وہ بڑھاپے دی عمر دے اندر پہنچ جاون، اگر انہاں دی کمر جھک جائے، اگر انہاں دے والاں دے اندر چاندی آ جائے، اگر انہاں دے وال سفید ہو جاون، اگر انہاں دے جسم دے اندر کمزوری آ جائے، خالق کائنات نے فرمایا کہ اس وقت انہاں دی خدمت کرنی ہے، اس وقت انہاں دے سامنے اچھی آواز دے نال گل نہیں کرنی، اس وقت انہاں دے نال سخت لہجہ استعمال نہیں کرنا، بلکہ خالق کائنات نے فرمایا اف ولا تنہرہما، انہاں دے سامنے اف بھی نہیں کہنا، وقل لہما قولا کریما۔ جدو بھی انہاں نال گل کرنی ہے بڑے دھیمے لہجے نال گل کرنی ہے، بڑے جناب نرم لہجے نال، عزت دے نال، تکریم دے نال، پیار دے نال گل کرنی ہے۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ کی حدیث پاک حضرت امام بیکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس میں شعب الایمان کے اندر نقل فرمایا ہے۔ حضرت امام بیکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماتے ہیں اللہ دے پیارے محبوب دنائے غیور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا ما من رجل ينظر الى وجه والديه الا نظرت رحمت كتب الله له حجة مقبولة مبرورة او كما قال علیہ الصلوۃ والسلام۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا اگر تواڈے ماں باپ تواڈے سامنے بڑھاپے دی عمر دے اندر پہنچ جاون، تسی جناب گھر دے اندر جاؤ، اپنے والدین دا چہرہ ویکھ کے تواڈی طبیعت دے اندر بگاڑ نہ آوے، تواڈے چہرے تے جناب سلوٹ نہ آ جاوے، بلکہ اپنے والدین نو ویکھ کے محبت دے نال ویکھے گا، پیار دے نال ویکھے گا۔ ایک باری ویکھن دے بدلے خالق کائنات حج مقبول دا ثواب عطا فرمائے گا، ایک باری ویکھے گا حج مقبول دا ثواب عطا فرمائے گا۔ آؤ میرے دوستو حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ کی بارگاہ دے اندر سے عبارت کر دینے سونے وَدُحَا دے چہرے والے وَاللیل دیا زلفہ والے اے تے فرماؤ اے مقام اس بندے واسطے جڑا بندہ جس دے والدین اجے تک حیات نے اگر اپنے والدین دا چہرہ ویکھے حج مقبول دا ثواب اللہ پاک عطا فرمائے گا، اگر اپنے والدین دی خدمت کرے خالق کائنات جنت عطا فرمائے گا، اگر اپنے والدین راضی کرے اللہ پاک انعام دے اندر جنت عطا فرمائے گا۔ سونے آئے تے فرماؤ اگر کسے بندے دے والدین دنیا تو چلے جاون، اگر بندے دے والدین دنیا تو چلے جاون، پھر بندہ اپنے والدین دے نال احسان کس طرح کرے؟ اللہ دے پیارے محبوب دنائے غیوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ اے میرے صحابہ اے میرے امتیوں اگر کسے بندے دے والدین دنیا تو چلے جاون، پردہ کر جاون، وصال کر جاون، وہ بندہ اپنے والدین دی قبر تے جائے من زار قبر والدیہ اخذہما او کلاہما وقرأ عنده یاسین وقرأ عنده یاسین غفر له من قرأ عنده یاسین او کما قال علیہ السلام۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ اے لوگو اگر کسے بندے دے والدین دنیا تو چلے جاون، وہ بندہ اپنے والدین دی قبر
قبر تے جا کے اپنے والدین دی قبر دی زیارت کرے، قبر دی زیارت کر کے ایک باری سورہ یاسین پڑھے گا، خالق کائنات سورہ یاسین پڑھن والے بندے دی بخشش فرما دے گا۔ اللہ رب العالمین اس بندے نو اے اجر عطا فرمائے گا کہ اس بندے دی خالق کائنات بخشش فرما دے گا۔ اور پھر حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ اپنے والدین واسطے اکثر و بیشتر دعا کا اہتمام کرو، بلکہ آپ نے فرمایا کہ امتی امت مرحومت او کما قال علیہ السلام کہ میری امت مرحومہ۔ مرحومہ کا مطلب یہ ہے کہ اللہ پاک نے میری امت تے رحم فرما دیتا، میری امت تے رحم فرما دیتا۔ صحابہ نے عرض کی تے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کس طرح رحم فرما دیتا؟ آپ نے ارشاد فرمایا کہ تدخلون فی قبورها بذنوبها وتخرجون من قبورها ولا ذنوب علیہا او کما قال علیہ السلام۔ آپ نے ارشاد فرمایا کہ میری امت قبر دے اندر جائے گی تے گناہ لے کے جائے گی، لیکن جدوں قبر دے وچوں نکلے گی تے خالق کائنات انہاں قبر دے وچوں جدوں کڈے گا تے گناہاں تو پاک کر کے کڈے گا۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ایک کس طرح ہو سکتا کہ ایک بندہ گناہ دی حالت کے اندر گناہ لے کے قبر دے اندر گیا تے پھر جدو قبر دے وچوں نکلے گا تو گناہ تو پاک ہو کے نکلے گا، اس نے کوئی گناہ نہیں ہوئے گا۔ آقا کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ ایک بندہ فوت ہوئے گا نا، فوت ہونے کے بعد اس نے لواحقین اس واسطے بخشش دی دعا کرن گے، انہاں دعاواں دے صدقے خالق کائنات پہلے اس نے گناہ معاف فرما دے گا، جدو اس نے گناہ ختم ہون گے خالق کائنات اس نے پہاڑ جتنی نیکیاں عطا فرما دے گا، پہاڑ کی مثل اللہ پاک انہاں نو نیکیاں عطا فرما دے گا۔ اور پھر آقا کریم علیہ السلام آپ نے ارشاد فرمایا پھر اس بندے نو اللہ پاک جنت عطا فرمائے گا، جب جنت اندر جائے گا نا کہ اس نے لواحقین اس واسطے بخشش دی دعا کرن گے، مغفرت دی دعا کرن گے، انہاں دعاواں دے صدقے اللہ رب العالمین اس کے درجات دے اندر بلندی عطا فرمائے گا۔ جدو اللہ پاک اس کو درجات دے اندر بلندی عطا فرمائے گا، وہ بندہ التجا کرے گا کہ یا رب ذوالجلال اے میرے واسطے درجات دی بلندی دا کے ذریعہ اے درجات دی بلندی میں کس طرح عطا ہوئی ہے؟ کہ اللہ رب العالمین فرمائے گا کہ اے میرے بندے جدو دنیا تو فوت ہو کے عالم برزخ دے اندر آیا نا کہ تیرے لواحقین تیرے واسطے بخشش اور مغفرت دیاں دعاواں کر دے سن، انہاں دعاواں دے صدقے میں تن پہلے تے تیری بخشش فرما دیتی ہے، تیری بخشش کے بعد پھر جدو تو جنت دے اندر آیا پھر انہاں دعاواں دے صدقے میں تن درجات دے اندر بلندی عطا فرما دیتی ہے، درجات کی بلندی عطا فرما دیتی ہے۔ اور پھر میرے آقا علیہ نبینا علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ اپنے لواحقین واسطے تواڈے او لواحقین تواڈے او دوست احباب جڑے اس دنیا تو چلے گئے انہاں واسطے اکثر و بیشتر دعا دا اہتمام کیتا کرو، دعا دا اہتمام کیتا کرو۔ آقا کریم علیہ السلام آپ کی بارگاہ دے اندر صحابہ نے عرض کی یا رسول اللہ ساڈی دعا دا انہاں کی فائدہ ہوئے گا؟ میرے آقا علیہ نبینا علیہ السلام آپ نے ارشاد فرمایا یطلب الرجل یوم القیامت من الحسنات بامثال الجبال قال انا لی ھذا قال باستغفار ولدک لک او کما قال علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ جب تسی دعا منگدے ہو نا تہاڈیاں دعاواں دے صدقے اللہ پاک انہاں پہاڑاں دی مثل نیکیاں عطا فرمائے گا، پہاڑا دی مثل نیکیاں عطا فرمائے گا۔ اور پھر میرے آقا علیہ نبینا علیہ السلام آپ نے ارشاد فرمایا کہ مل میت فی القبر الا کالغریق المتغوص ينتظر له دعوة من اب او اخ او صدیق او کما قال علیہ السلام۔ میرے آقا نے فرمایا کہ جدو تسی اپنے لواحقین عالم برزخ دے اندر چھوڑ کے ہوندے ہو نا، قبر دے اندر دفن کر کے ہوندے ہو، اس وقت انہاں دی حالت نہیں ہوندی ہے، اس وقت وہ ڈبن والے بندے دی طرح اپنے ہاتھ پیر مار دین، وہ گھبراہٹ محسوس کر دین، اور جدو تسی انہاں واسطے دعا کر دے ہو نا تہاڈی دعا دے صدقے اللہ رب العالمین انہاں قبر دے اندر سکون عطا فرما دینا، اللہ پاک انہاں قبر دے اندر سکون عطا فرما دیتا۔ اور پھر اللہ دے پیارے محبوب نے ارشاد فرمایا کہ امتی امت مرحومت، آپ نے ارشاد فرمایا کہ میری امت ایسی ہے، اللہ پاک نے میری امت کو ایسا کمال عطا فرمایا کہ میری امت نے اللہ پاک نے رحم فرما دیتا،
میری امت اللہ پاک نے کرم فرما دیتا ہو. آؤ آقا کریم علیہ السلام کی حدیث پاک تہاڈی خدمت دے اندر عرض کر کے گفتگو ختم کردا. میرے آقا نے فرمایا پہلی امتاں انہاں دے حالات بڑے سخت سن، انہاں واسطے معاملات بڑے سخت سن. وہ گناہ کردے سن لیکن انہاں دے گناہ انہاں دی پیشانی تے لکھ دیتے جاندے سن. بندہ گناہ کر کے آندا سی، اس دا گناہ اس کے دروازے تے لکھیا جاندا سی کہ اے بندہ فلاں گناہ کر کے آ رہا ہے. بندہ گناہ کردا سی، اس کی شکل تبدیل ہو جاندی سی، اس کو باندر بنا دیتا جاندا سی، اس کو ہاتھی بنا دیتا جاندا سی، اس کو سور بنا دیتا جاندا سی. لیکن آقا کریم علیہ السلام آپ دی امت دے اندر اللہ پاک نے سن داخل فرما کے ساڈے تے کتنا کرم فرما دیتا. بن کے خیر الورا آ گئے مصطفیٰ، والسلام آپ نے فرمایا کہ پہلی امتاں انہاں واسطے بڑے سخت اعمال سن، انہاں واسطے بڑے سخت احکامات سن، انہاں دیاں شکلاں مسخ کر دتیاں جانیاں سن. اگر گناہ کردے سن انہاں دیاں بستیاں نو جناب عذاب دی لپیٹ دے اندر دے دتا جاندا سی. اگر وہ گناہ کردے سن انہاں دے متھے تے لکھیا جاندا سی اے بندہ فلاں گناہ کر کے آ رہا ہے. اگر وہ گناہ کردے سن انہاں دے دروازے تے لکھ دتا جاندا سی اے بندہ فلاں گناہ کر کے آ رہا ہے. لیکن صحابہ نے التجا کی ہے یا رسول اللہ، آپ دی امت نو اللہ پاک نے کی کمال عطا فرمایا ہے. اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ اے میرے امتیو، اے میرے صحابہ، اگر میری امت وچوں اگر کوئی بندہ گناہ کرے گا، خالق کائنات دی بارگاہ دے اندر گناہ کر کے سچے دل دے نال توبہ کرے گا، اللہ رب العالمین اس کی توبہ قبول فرما لے گا. خالق کائنات اس کی توبہ قبول فرما لے گا. میری امت دے اللہ پاک عذاب نازل نہیں فرمائے گا. میری امت نو اللہ رب العالمین باندر نہیں بنائے گا. میری امت نو خالق کائنات سور نہیں بنائے گا، ہاتھی نہیں بنائے گا. میری امت دیاں بستیاں الٹائیاں نہیں جان گیاں. بلکہ میں مثال دے طور دے آپ دی خدمت دے اندر عرض کرنا جاوا. نضر بن حارث اور ابو جہل تو رل کے مکہ پاک دے اندر آئے نے، حرم کعبہ دے اندر آ کے خانہ کعبہ دا غلاف پھڑ کے اللہ دی بارگاہ دے اندر التجا کردے نے، اللہم ان کان ھذا هو الحق من عندنا فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم. ابو جہل اور نضر بن حارث دو مشرکین مکہ دے اندر، مشرکین مکہ دے وچ خانہ کعبہ دا غلاف پھڑ کے اللہ دی بارگاہ دے اندر التجا کردے نے، خالق کائنات نو چیلنج کر رہے نے، اے اللہ اگر تیرا نبی سچا ہے، اگر تیرا دین سچا ہے، اگر تیرے پیارے محبوب دی کتاب سچی ہے، اگر تیرے پیارے محبوب دی شریعت سچی ہے، یا اللہ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ، یا اللہ پھر ساڈے تے پتھراں دی بارش نازل فرما، پھر ساڈے تے پتھر برسا دے. او دے لوکی پناہ منگ دے نے، لیکن اللہ رب العالمین انہاں دے پتھراں دی بارش نازل فرما دیندا ہے. اتنے جناب سرکار دی قوم دے اندر، سرکار دے امت دے وچوں، سرکار دے زمانے دے نال تعلق رکھن والے لوگ اللہ پاک دی بارگاہ دے وچ التجا کردے نے، یا اللہ ساڈے تے پتھر نازل فرما، ساڈے تے عذاب نازل فرما. او دے پناہ منگی جا رہی ہے لیکن عذاب نازل ہو جاندا ہے. تے عذاب منگیا جا رہا ہے لیکن عذاب نازل نہیں ہو رہا. خالق کائنات نے فرمایا میرے محبوبہ، اے میرے محبوبہ، تیرے امتی میری بارگاہ دے اندر عذاب دا سوال کر رہے نے، ساڈے تے پتھر نازل فرما، ساڈے تے عذاب نازل فرما. اے میرے محبوبہ میں اگر عذاب نازل کرن تے آواں
بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے۔ عہدے عذاب کو پناہ منگی جا رہی ہے، معافی منگی جا رہی ہے، لیکن عذاب پھر بھی نازل ہو جاتا۔ لیکن اس قوم کے اندر نضر بن حارث اور ابو جال دوئے خانہ کعبہ دا خلاف پڑھ کے عرض کرتے ہیں یا اللہ ساڈے تے عذاب نازل فرما۔ اگر تیرا نبی سچا، اگر تیرے پیارے محبوب دا دین سچا، اگر تیرے پیارے محبوب دی کتاب سچی ہے تو پھر ساڈے تے عذاب نازل فرما۔ اللہ پاک نے فرمایا میرے محبوبہ وَأَنْتَ فِيهِمْ سورہ انفال کے اندر اللہ پاک نے اس کو بیان فرما دیتا اے میرے محبوب وَأَنْتَ فِيهِمْ انہاں تے عذاب نازل نہیں کرنا وَأَنْتَ فِيهِمْ کیونکہ تو انہاں میں تشریف فرمائے۔ حضرات گرامی اللہ دے پیارے محبوب نے فرمایا کہ امتی امت مرحومت، میری امت ایسی امت ہے جس تے اللہ پاک نے رحم فرمایا۔ گناہ دی صورت دے اندر اس دنیا تو جان گے، لیکن گناہ کو پاک کر کے اللہ پاک قیامت والے دن انہاں قبراں دے وچوں کڈے گا۔ وجہ اللہ پاک دے پیارے محبوب نے فرمایا کہ جدوں کوئی بندہ فوت ہوندا اس واسطے تہاڈی مغفرت دی دعا کرنا اس کو اتنا فائدہ دیندی ہے کہ اس دے گناہ تہاڈی مغفرت دی دعا دی وجہ تو اللہ رب العالمین معاف فرما دے۔ میں دعا کروں گا خالق کائنات سن عمل دی توفیق عطا فرمائے اور مائی صاحبہ دی اللہ رب العالمین بخشش فرمائے، مغفرت فرمائے اور کروٹ کروٹ انہاں جنت دیاں ٹھنڈیاں ہواواں عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔